السلام علیکم تے وعلیکم السلام میرے پیارے نویں شوقینوں کے حال ہے تکڑے ودے خیر میرے بھائی جیڑے تے تنو پرانا نزلہ زکام ہے یا نویں یہ اس کا ازمودہ نسخہ ہے بہت قیمتی نسخہ ہے تھوڑا جہے اوکھا لیکن توجہ نال سنو تے لکھو گل بنفشا ملٹھی ختمی جناب پوسٹ ڈوڈا ایدی ہک چھٹا گھننی ساری شے دی کالی مرچ 2 تولے گھننے خسخاس ہک پا گھننے خسخاس نو موٹا موٹا کٹنا جا ٹھیک ہے کٹی گئی یہ ساری ہر شے 5 کلو پانی دا گھنسو ہے ہر شے وچ وا کے ہلکی بھا تے ابالا دے سو جلے ادھا کلو پانی دا بیسی تلے لا گھنسو کپڑے نال چھان گھنسو نالے نپیڑ گھنسو اے بوتل بند کر گھنسو پانی اسی دے وچ 3 چمچ ماکھی شہد دے رلا کے مکس کر کے بوتل پانی رکھے سوچا جیلے تساں دے دیو بھائی تو ساڈے تتو نزلہ زکام دی شکایت ہے اس پانی دا ایک ڈھکنا تے سادی کولی ڈولی پانی دی ایدا ایک ڈھکنا وچ تتو پیسی انشاءاللہ تواڈا تتو فریش دعاواں یاد رکھنا ہے استاد عبدالکریم مکوال بلے نال اس نماز پڑھیے تے میں اس سر تھی گیا مکہ دساؤ جی اس میں نال بہت ساری دیر کھپے توارے کن کھپے تے پورے چل کن دعا کرنی ہے یہ ویڈیو آج دی بناؤن والا مسکین اللہ خان شہباز خیر تے لالا شفقات اماد تے پوری چل کن دعا کرائے چا تے دعا اصول میں کن کرائے چا میں ٹیٹ ودا تو نتھی رکھے نہیں تو کم حشرہ تے مبشرہ تھی ویسنے خدا حافظ.